صل على محمد وعلى آل محمد وبارك وسلم وصل عليه. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ويخرون للأذقان يبكون ويزيدهم خشوعا. در کھول دے مولا رحمت دے، ساڈے عیب گناہ سب معاف چکر، کر کرم دی بارش ہر کہتے، ساڈے سینے بغض تو صاف چکر، تے محروم نہ کر اپنی رحمت تو، محروم نہ کر اپنی رحمت تو، اج اپنی رحمت خاص چکر، اے سچ ہے اسی مجرم پر تیرے بندے سنو معاف چکر. ہر قسم دی حمد و ثنا تعریفات کبریائی بڑائی تنہائی شہنشاہی بادشاہی اللہ رب العالمین کی ذات پاک واسطے خاص. درود و سلام سیدنا و امامنا امام کل فخر الرسول نبی رحمت رحمت دو عالم جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم کی ذات گرامی. زیوگار سامعین و سامعات، اللہ تعالیٰ کا حد شکر ہے کہ اس مالک نے اپنی رحمت اور توفیق خاص نل سانو عصر دی نماز با جماعت ادا کرن دی توفیق عطا فرمائی. میری دعا ہے اللہ تعالیٰ ساڑی حاضری اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرما کے ساڑے سارے واسطے ہدایت اور نجات دا سبب بنائے. رمضان مبارک دا مہینہ آدھے نالو زیادہ گزر چکے ہیں. اے بابرکت کڑیاں سعادتاں والیاں رحمتاں والیاں، بڑا خوش نصیب ہے وہ بندہ جڑا ان ایام دے اندر ان ایام دی خیر و برکات سمیٹ دے. بد نصیب ہے وہ بندہ ان رحمتاں والیاں سعادتاں والیاں خوشیاں والیاں بخشش والیاں کڑیاں دے اندر بھی اللہ تعالیٰ راضی نہیں کر سکتا. میں دو تین حدیثاں پڑھ کے اپنی بات دا آغاز کرنا چاہوں گا. رحمت کائنات جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم، نبی پاک دا نام آئے محبت پیار درود پاک پڑھو. جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم. انشاءاللہ میری تواڈی ملاقات 5 بجے تک رہے گی. تقریباً 25 تو 30 منٹ میں گفتگو کراں گا، زیادہ وقت نہیں لواں گا. مینوں پورا احساس ہے کہ کاروباری وقت ہے، مصروفیت دا وقت، انشاءاللہ اختصار نال چند گزارشات کر کے اپنی بات ختم کراں گا. نبی پاک علیہ الصلوۃ والسلام نے فرمایا تسغروا فإن فی السحور برکہ، سحری کرو، سحری دے اندر برکت.
جڑا بندہ رمضان مبارک دا روزہ رکھ دے سحری کر دے وہ رمضان دی برکت حاصل کر لیتا ہے. جڑا بندہ سحری نہیں کردا رمضان دا روزہ نہیں رکھدا وہ رمضان دی برکت تو محروم رہتا ہے. اسی طرح نبی پاک علیہ الصلوۃ والسلام نے فرمایا ان اللہ تعالی عند کل فطر اتقاء من النار. اللہ تعالیٰ افطاری دے وقت اپنے کئی بندیاں نو جہنم تو آزاد کر دے. یقیناً جڑا بندہ روزہ رکھ دے افطاری کر دے اور رمضان دی اس خیر نو سمیٹ لیندا ہے جہنم تو آزادی حاصل کر لیندا ہے. جن نے روزہ نہیں رکھیا افطاری نہیں کیتی رمضان دی اس خیر تو بھی محروم رہ جاتا ہے. اسی طرح رحمت کائنات علیہ الصلوۃ والسلام نے فرمایا رمضان دے دن اور رات دے اندر ایک ایسی دعا ہے دعوت مستجابہ اللہ تعالیٰ اس دعا نو رد نہیں کرتا. وہ کسی واسطے خاص نہیں ہر روزے دار واسطے ہر مومن واسطے جیڑا بھی مومن بندہ وہ دعا کر دے 24 گھنٹیاں دے اندر دن رات دے اندر دعوت مستجابہ اللہ تعالیٰ اس بندے دی اس دعا نو ضرور قبول کرتا ہے. جیڑا سحری کردا ہے افطاری کردا ہے روزہ رکھدا ہے قیام اللیل کردا ہے راتاں نو اٹھ کے اللہ دے سامنے تنہائی دے اندر دعاواں کر دے وہ بندہ رمضان دی اس برکت تے خیر نو ہی حاصل کر لیندا ہے. جن نے روزہ نہیں رکھیا جن نے تراویح نہیں پڑھی جن نے سحر و افطار دا اہتمام نہیں کیتا جن نے رمضان دی قدر نہیں کیتی وہ دعاواں دی قبولیت والی خیر تو بھی محروم رہ گئے. اسی طرح چوتھی حدیث رحمت کائنات علیہ الصلوۃ والسلام نے فرمایا للصائم فرحتان روزے دار واسطے دو بڑیاں خوشیاں نے. ویسے تے رمضان دا مہینہ سارا مہینہ ہی خوشی دا ہے لیکن روزے دار واسطے دو بڑیاں خوشیاں نبی پاک فرماندے نے ایک خوشی ادوں جدوں روزے دار افطاری کردے تے دوسری خوشی ادوں ملے گی جدوں روزے دار دی اللہ تعالیٰ نال ملاقات ہوئے گی. اللہ تعالیٰ سارے پردے ہٹا کر کے اپنے روزے دار بندے نو اپنا دیدار کروا دے گا. ہن جن نے رمضان دی قدر نہیں کیتی اور رمضان دیاں خوشیاں تو بھی محروم ہے رمضان دیاں برکتاں تو بھی محروم ہے رمضان دیاں خیرات تو بھی محروم ہے. آئیے میرے بھائی اپنے دائیں بائیں دیکھیے گزشتہ سال دے اندر ایسے مسجد دے اندر ساڑھے کئی ایسے بھائی کئی ایسے ویر کئی ایسے رشتہ دار کئی ایسے عزیز و اقارب جڑے ساڑھے نال رل کے نمازاں پڑھتے رہنے آج نظر نہیں آ رہے. ہو سکتا ہے اگلا رمضان آئے اسی بھی نظر نہ آئیے اسی بھی دنیا تو چلے جائیے. آدھے نالوں زیادہ رمضان گزر گئے رمضان دی خیر نو سمیٹیے رمضان دی برکات نو حاصل کیجئے. اس سلسلے دے اندر رمضان دے حوالے نال ایک بڑا اہم موضوع جڑا میں تساں احباب دے سامنے رکھنا چاہنا اے انسان ہے نا اللہ تعالیٰ نے انسان نو پوری کائنات دیاں مخلوقاں تو افضل اور اعلیٰ بنائے اور انسان رب دی قدرت دا بہترین شاہکار ہے خوبصورت شاہکار ہے. میری رب دی قدرت دا اے نظارہ انسانیت اللہ تعالیٰ نے انسان دے ایک ایک وجود نو بڑے کمال نال بنائے اور ہر وجود ایسا بنائے کہ اس وجود ورگا پوری کائنات دے اندر اس وجود دا حصہ کوئی بنا سکتا نہیں بنا سکتا. ہر چیز کمال ہے ہر چیز دی ایک اپنی اہمیت ہے ہر چیز دی ایک اپنی آفادیت ہے لیکن اس جسم دے اندر اللہ تعالیٰ نے ایک ایسی چیز جنہوں آنکھ کیا جاندے ایدی بڑی اہمیت حاصل ہے انہوں بڑی اہمیت حاصل ہے. اے آنکھ اگر سلامت ہے انہوں نظر صحیح آندے تے بندے نو ساریاں دنیا دیاں نعمتاں رنگینیاں خوبصورتیاں دنیا دا حسن و جمال بیوی بچے رشتہ دار ساریاں دی اس آنکھ نو پہچانے اور اس آنکھ دے اندر اللہ تعالیٰ نے ایسے ایسے کیمرے فٹ کیتے نے بندہ ایک واری کو چیز ویکھ لیندے کو 5-7 سالاں بعد بھی بندہ ویکھے تے کہندا یار یہ چیز ویکھی ویکھی لگدی یہ چیز وہ بندے نو ویکھ لوے تے بندہ کہندا ہے اے بندہ میں کتے ویکھے پھر تعارف ہوندا فلاں جگہ تے ملاقات. اللہ تعالیٰ نے اس آنکھ دے اندر ایسے کیمرے فٹ کیتے نے اللہ تعالیٰ نے اس آنکھ نو بڑا مقام دیتے اور اس آنکھ دی قدر حضرات ذرا توجہ کرنا اس آنکھ دے اندروں آنسو نکلے تے باپ دا دل پگھل جاندے اس آنکھ دے اندروں آنسو نکلے آنسو دیکھ کر کے ماں دا دل پگھل جاندے اس آنکھ دے اندروں آنسو نکلے آنسو دیکھ کر کے بھراواں دا دل نرم ہو جاندے ایک اس آنکھ دے اندروں آنسو نکلے اس آنسو نو ویکھ کر کے بھیناں دا دل نرم ہو جاندے اس آنسو نو ویکھ کر کے آنکھ دا آنسو ویکھ کے
غریب دی اکھ چوں آنسو نکلے امیر دا دل نرم ہو جاندے بیوہ یتیم دی اکھ وچوں آنسو نکلے انسان دا دل نرم ہو جاندے بیوی دی اکھ دے وچوں آنسو نکلے خاوند دا دل نرم ہو جاندے لیکن ضروری نہیں توجہ بڑی قابل توجہ بات سمجھانا چاہنا اللہ غور کرنا توجہ کرنا ضروری نہیں کہ بیٹے دی اکھ دے اندروں آنسو نکلے تے ماں دا دل نرم ہوئے ضروری نہیں بیٹی دی اکھ دے اندروں آنسو نکلے تے باپ دا دل نرم ہوئے ضروری نہیں بھراواں دی اکھ دے اندروں آنسو نکلے بھراواں دا دل نرم ہوئے ضروری نہیں بہن دی اکھ دے اندروں آنسو نکلے بھراواں دا دل نرم ہوئے ضروری نہیں بیوی دی اکھ وچوں آنسو نکلے خاوند دا دل نرم ہوئے ضروری نہیں کہ کوئی غریب دی اکھ وچوں آنسو نکلے امیر دا دل نرم ہوئے لیکن میں قربان جاواں اس اکھ نو بنان والے رب نو اس اکھ دے اندروں نکل والے آنسو دی ایڈی قدر ہے میں نو اللہ دی قسمیں میں کتاب و سنت دی روشنی دے اندر بات کرنا چاہنا انسان دی اکھ دے اندروں آنسو دا قطرہ نکل دے اللہ تعالیٰ ایدی ساری زندگی دے گناہاں نو معافی دے اندر تبدیل کر چھڑتا ہے اس آنسو دی قدر اس کائنات دے رب نو ہے اور اللہ تعالیٰ نے قرآن پاک دے اندر اپنے انبیاء دا تذکرہ فرمایا نال انہاں دے آنسوان دا بھی تذکرہ فرمایا آئیے توجہ کرنا حبیب اکبریہ جناب محمد صلی اللہ درود پاک پڑھو گاج وج کے حبیب اکبریہ جناب محمد صلی اللہ علیہ وسلم اللہ تعالیٰ نے سورہ مریم دے اندر اپنے نبیان دا تذکرہ فرمایا اولئک الذین انعم اللہ علیہم من النبیین من ذریت آدم وممن حملنا مع نوح ومن ذریت ابراہیم و اسرائیل وممن خدینا واجتبینا اذا تتلا علیہم آیات الرحمن خروا سجدا وبکیا اللہ فرماندے نے او میرے نبی جنہ تے میں نام کیتا غدر تے آدم علیہ السلام دی اولاد دے اندروں کہ او جنہ نو اسی نوح علیہ السلام دی کشتی دے اندر سوار فرمایا اللہ دے پیغمبر غدر تے ابراہیم ہون یا غدر تے یعقوب ہون وممن خدینا واجتبینا اساں انہاں نو ہدایت یافتہ بنایا انہاں دے انتخاب فرمایا تے اللہ دے پیغمبران دی کفیت بھی اللہ نے بیان فرمائی اللہ فرماتے نے اذا تتلا علیہم آیات الرحمن خروا سجدا وبکیا فرمایا میرے نبیوں دے سامنے جدو میری آیتاں پڑھیاں جاندیاں نے آیتاں سن کے سجدے دے اندر منہ دے بل ٹھوڑیاں دے بل گر جاندے نے اور اکھاں تے آنسو بہاندے نے میرے برادر نبیوں دی ذات گناہاں تو پاک ذات نبیوں دی ذات معصوم ذات جنہاں دے ذمے گناہ کوئی نہیں لیکن رب دا ذکر سن کے رو پیندے نے اسی طرح اللہ تعالیٰ نے عقل علم دا سورہ بنی اسرائیل دے اندر تذکرہ فرمایا اللہ فرماتے نے وَيَخِرُّونَ لِلْأَذْقَانِ يَبْكُونَ وَيَزِيدُهُمْ خُشُوعًا فرمایا جڑے عقل علم لوگ نے انہاں دے سامنے جدوں اللہ دا ذکر کیتا جاندا ہے ٹوٹیاں دے بال سجدیاں دے اندر پہ جاندے نے تے اکھاں تے آنسو بہاندے نے کیوں وجہ کہ آگے نبیاں دے بعد سب تو زیادہ اللہ دے کولوں ڈرن والے عقل علم نے اللہ تعالی نے اپنے قرآن پاک دے اندر اعلان فرمایا اللہ فرماندے نے انما يخشى الله من عباده العلماء
فرمایا اللہ دے بندیاں جنروں سب تو زیادہ رب کو ڈن والے اگلے علم نے علماء نے اللہ اکبر اللہ دے نبی بھی رب دے ڈر دی وجہ کر کے روندے نے اگلے علم بھی رب دے ڈر دی وجہ کر کے روندے نے میرے برادر رمضان دا مہینہ ہے اپنی زندگی دے گناہ لے کے اللہ دے دروازے تے بیٹھ جا کدی رب نو یاد کر کے رویا کر کدی اپنی آخرت نو یاد کر کے رویا کر کدی اپنی قبر دیاں تنخواہیاں نو یاد کر کے آنسو بغایا کر مینوں اللہ دی قسم تو اپنے دل دے اندر رب دے ڈر دی وجہ کر کے رب دا خوف بٹا کر کے آنکھ دل رو آنسو بغائیں گا اللہ تعالیٰ تیرے آنسواں دا مول پا چھڑے گا اللہ تیرے آنسواں دی قدر کرے گا تے قدر کیویں ہوئے گی آئیے میں بخاری پاک پڑھنا چاہنا امام بخاری رحمت اللہ علیہ نے اس حدیث نو بخاری دے اندر 4 جگہ تے نقل فرمایا میرے تواڈے پیرو مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک علیہ السلام نے فرمایا وَرَجُلٌ ذَكَرَ اللَّهَ خَالِيًا فَفَاضَتْ عَيْنَاهُ فرمایا ایسا بندہ جڑا بیٹھیاں بیٹھیاں اللہ نو یاد کر کے رو پیندا ہے کلیاں بیٹھیاں رب نو یاد کر کے دوے دی اکھاں دے آنسو نکل آندے نے یار کلیاں بہ کے فلم ویکھ لینا ہے کلیاں بہ کے ڈرامہ ویکھ لینا ہے کلیاں بہ کے مجرا ویکھ لینا ہے کلیاں بہ کے چغلیاں کر لینا ہے کلیاں بہ کے غیبتاں کر لینا ہے کلیاں بہ کے لوکاں دی عزتاں برباد کرن دے پلان بنا لینا ہے کدی کلیاں بہ کے رب نو یاد کر کے اپنی اکھاں دے آنسو تے بہانا وَرَجُلٌ ذَكَرَ اللَّهَ خَالِيًا فَفَاضَتْ عَيْنَاهُ ان آنسواں دا رب مل کی پائے گا نبی پاک فرماندے نے کل قیامت دا دن ہوئے گا جدوں کوئی سایہ نہیں ہوئے گا اس رون والے نو اے آنسو بغان والے نو رب اپنے عرش دا سایہ عطا کر چھڈے گا وَرَجُلٌ ذَكَرَ اللَّهَ خَالِيًا فَفَاضَتْ عَيْنَاهُ اے دنیا والیاں دے سامنے روے گا آج مجبوری ہے کسے بھرا دے سامنے روے گا کسے رشتے دار دے سامنے روے گا کسے سجن یار دے سامنے روے گا کل تینوں تانا دے گا فلاں موقع تے میرے گیا کے رویا سے رب دے در تے آ کے روے گا رب تانا نہیں دے گا بلکہ تیرے آنسواں دا مول پا چھڑے گا تیرے آنسواں دا اللہ دی قسم قدر کرے گا رب آئیے اللہ تعالی نے قرآن پاک دے اندر اپنے پیاریاں دا ذکر فرمایا جڑے رب نو یاد کر دے رہندے نے تے آنسو بغاندے رہندے نے سورہ آل عمران دا آخر رکوع ہے اللہ فرماندے نے الذین یذکرون اللہ قیاما وقعودا وعلی جنوبہم ویتفکرون فی خلق السماوات والارض ربنا خلقت هذا باطلا سبحانك فقنا عذاب النار ربنا انك من تدخل النار فقد خزيته وما للظالمين من انصار ربنا اننا سمعنا مناديا ينادي للإيمان ان آمنوا بربكم فآمنا ربنا فاغفر لنا ذنوبنا وكفر عنا سيئاتنا وتوفنا مع الأبرار اللہ فرماندے نے میرے جڑے بندے نے میرے سامنے میرا ذکر کرتے نے اللہ دین یذکرون اللہ قیاما وقعودا وعلی جنوبہم اے کھڑے نے تے رب نو یاد کر رہے نے اے بیٹھے نے تے رب نو یاد کر رہے نے اے لیٹے نے تے رب نو یاد کر رہے نے ویتفکرون فی خلق السماوات والارض اللہ نے زمین آسمان دے اندر جو پیدا کیتے او تے غور و فکر کرتے نے
نے تے کہندے نے ربنا ما خلقت هذا باطلا، اللہ دنیا کے اندر تو کوئی بھی بیکار چیز پیدا نہیں فرمائی. سبحانک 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 وقنا عذاب النار، اللہ تو پاک تے سانو جہنم دی اگ تو بچا لینا. اللہ دی پاکی دا تے جہنم تو اگ تو بچن دا ذکر ہے. وجہ کہ آئے اے گناہگار بندہ اللہ دے سامنے رو کے کہندا اللہ تیری ذات ہے جڑی گناہاں تو پاک ہے، اسی تے گناہاں تے بھرے ہوئے ہیں. اللہ ساڈے گناہاں نو ویکھ کے کتے سانو جہنم دا بالن نہ بنا دیوی. اللہ ساڈیاں خطاواں ویکھ کے کتے سانو جہنم دا ایندھن نہ بنا دیوی. میرے مالک ساڈیاں غلطیاں ویکھ کے کتے سانو جہنم دی اگ دے اندر سٹ نہ دیوی. سبحانک وقنا عذاب النار ربنا انک من تدخل النار فقد خزیتا. اللہ سونیا جویں پہلے نافرماناں تے باغیاں نو تو ذلیل کر دیتا ہے، رسوا کر دیتا ہے، میرے مالک سانو انج ذلیل نہ کری، انج سانو رسوا نہ کری. تے اللہ سونیا تیرا پیغام پہنچان والیاں نے ساڈے تک پیغام پہنچا دیتا ہے تے اسی تیری ذات تے ایمان لے کے آئے ہیں تے تیرے سامنے ہاتھ چک کے دعا کرنے ربنا آمنا فاغفر لنا ذنوبنا وکفر عنا سیئاتنا. اللہ ساڈے گناہاں نو معاف کر دے، اللہ ساڈیاں غلطیاں نو معاف کر دے تے مالکا جنیاں بھی غلطیاں ہوئیاں نے انہاں تو درگزر کر دے. تے اللہ سی تیرے بندے تیرے سامنے دعا کرنے وتوفنا مع الابرار. اللہ نیکاں والی موت عطا کر دیں، اللہ نیکی والی موت عطا کر دیں. جویں دیاں نیکاں دیاں موتاں اللہ سانو ہی انج دی موت عطا کر دیں. اوے فیصلہ بادیا ہر کسے نے دنیا تو چلا جانے، سدا رہن واسطے کوئی بھی نہیں آیا. جیڑا آئے ایک نہ ایک دن انہیں اس جہان تو ٹر جانا ہے، ایک نہ ایک دن جان چھڑ جانا ہے. تے دعا کرے اگر اللہ موت دے وے تے نیکاں والی موت دے وے، اللہ خاتمہ بالخیر فرما دے. اے پچھلے جناب ہفتے ڈیڑھ ہفتے پہلے میں مرضی پورے کا جنازہ پڑھایا ہے. ایک بھائی فوت ہوئے نے، کائنات دے لوگوں شہری وقت اٹھے اپنے بچیاں نو اٹھائے بیدار کیتے تے آپ وضو کر کے مصلی ڈا کے بہ گیا ہے. ادھر جناب بیٹی کھانا لے کے آئیے، ابو جی اٹھو نا سحری کر لو وقت تھوڑا رہ گیا اذان ہونے والی ہے. اے نہیں پتا ابو سجدے دی غالب دے اندر ہی اللہ نو پیارے ہو گئے نے. وَتَوَفَّنَا مَعَ الْأَبْرَارِ وَتَوَفَّنَا مَعَ الْأَبْرَارِ. کدی اپنی موت نو یاد کر کے رونا. اے ویکھے نا میرے تواڈے پیرو مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک دے صحابی سیدنا قدر تے سلمان فارسی رضی اللہ تعالیٰ عنہ جان دیو نا. سلمان فارسیوں نے جڑے اللہ دی قسمیں شہادتیاں والی زندگی بسر کروالے، اسلام دی محبت دے اندر میرے پیغمبر دی ملاقات دے شوق دے اندر چلتے چلتے غلام بن گئے نے. لوگاں دیاں بکریاں چران تے مجبور ہو گئے نے، غلامی دی زندگی گزارن تے مجبور ہو گئے نے. اللہ نے موقع عطا کیتا میرے پیغمبر دا دیدار ہویا، کلمہ پڑھ کے مسلمان ہو گئے نے، صحابی رسول بن گئے نے. آپ فرماتے نے میرا سلمان ہوئے اگر شریعت بھی علم حاصل کرن جانا پیندا تے اوتھے بھی چلا جاندا. ایڈی عظمت والا. ایک موقع تے حضرت ابو بکر نے حضرت سلمان نو ڈانٹیا، میرے پیغمبر نو پتہ چلیا. آپ فرماتے نے ابو بکر تو سلمان نو ڈانٹیا انج لگ دے جویں رب نو ناراض کر دیتا ہے. ایڈی عظمت والے سیدنا سلمان فارسی تے فرماندے نے جدوں مینوں تین گلاں یاد آندیاں نے مینوں رونا آ جاندا ہے. جدوں مینوں تین باتاں یاد آندیاں نے میریاں اکھاں وچوں آنسو آ جاندے نے. کیڑیاں تین باتاں فرماندے نے پہلے نمبر تے جدوں مینوں نبی پاک دے یاراں دی جدائی یاد آندی ہے مینوں رونا آ جاندا ہے. سونے دے یاراں تو دور ہونا، نبی پاک
تو دور ہونا، نبی پاک دا دنیا تو جانا، صحابہ دا دنیا تو جانا یاد آندا ہے تے مینوں رونا آ جاندا ہے۔ تے دوسرے نمبر تے جدوں مینوں سکرات موت یاد آندی ہے مینوں رونا آ جاندا ہے۔ اوے فیصلہ بادیا کدی اپنی موت دیاں گھڑیاں نو یاد کیتا ہی، او کڈیاں سخت گھڑیاں نے اللہ نے قرآن دے اندر بیان فرمایا کلا اذا بلغت التراقیا وقیل من راق وظن انہ الفراق۔ اے جدوں موت دیاں گھڑیاں آندیاں نے، اے سختی والیاں گھڑیاں، حضرت سلمان فرماندے نے مینوں موت دی سکرات دا ویلا یاد آندا ہے تے رونا آ جاندا ہے۔ حالانکہ او ہستیاں نے جنہاں نو اللہ تعالیٰ نے جنہاں دی جیب دے اندر جنت دے سرٹیفکیٹ ڈال دیتے نے، فرمایا رضی اللہ عنہم ورضوان، اللہ انہاں تے راضی تے رب تے راضی، لیکن موت نو یاد کر کے رو پیا کر دے، آنسو بقایا کر دے۔ اج اسی بھول گیا موت نو، ساڈا دنیا دے نال پیار پہ گیا ہے۔ اوے کی مان بیگانی دنیا دا، کی مان بیگانی دنیا دا، ہر قدم سنبھل کے چا سجنا، تیرا دوجا سامت نہ آوے، نہ رب دی یاد بلا سجنا۔ اور کوئی پتا موت دا پتا کسے نو پتا کتھے آنی ہے، کدوں آنی ہے، کیڑے ویلے آنی ہے، کس حالت دے اندر آنی ہے، کسے نو پتا نہیں پتا۔ میرے بھائی اس واسطے سوچنا چاہیے ہر کام کرن تو پہلا پتہ نہیں ہو سکتا ہے میری زندگی دا آخری کام ہے، بلکہ نبی پاک دا فرمان ہے نماز پڑھو تے زندگی دی آخری نماز سمجھ کے پڑھو۔ اللہ اکبر اللہ۔ کی مان بیگانی دنیا دا، کی مان بیگانی دنیا دا، ہر قدم سنبھل کے چا سجنا، تیرا دوجا سامت نہ آوے، نہ رب دی یاد بھلا سجنا۔ کی مان بیگانی دنیا دا، تو غافل موت بلا بیٹھے، دل دنیا نال لگا بیٹھے، تو غافل موت بلا بیٹھے، دل دنیا نال لگا بیٹھے۔ اس دنیا نہ تیرے کام آنا، اس دنیا نہ تیرے کام آنا، کیتی دنیا کدوں وفا سجنا، تیرا دوجا سامت نہ آوے۔ تے کی جوڑ امیر غریباں دے، ملدے کفن وی نال نصیباں دے، کی جوڑ امیر غریباں دے، ملدے کفن وی نال نصیباں دے۔ جڑے کپڑے بدن تے تم پائے ہوئے نے، جڑے کپڑے بدن تے میں پائے ہوئے نے، لینے اے وی نے تیرے لا سجنا، تیرا دوجا سامت نہ آوے۔ تے جدوں آخری گھڑیاں آیاں نے، بھول جانا بھینا بائیاں نے، تو جانا دیس بیگانے وچ، تو جانا دیس بیگانے وچ، کچھ خرچ صبر دا بڑا سجنا، تیرا دوجا سامت نہ آوے، نہ رب دی یاد بلا سجنا۔ سیدنا حضرت سلمان فرماندے نے مینوں جدوں سکرات موت یاد آندے تے میں رون لگ جانا۔ تے تیسرے نمبر تے گل مکا دین لگا، آخری گل باتاں بڑیاں وقت مک گیا ہے۔ حضرت سلمان فرماندے نے جدوں مینوں رب دے سامنے پیش ہونا یاد آندے تے میریاں اکھاں وچوں آنسو آ جاندے نے۔ اللہ اکبر اللہ۔ میرے بھائی کدی سوچے ہے اسی 20 سالاں دے ہو گئے ہاں، 30 سالاں دے، 40 50 60 سالاں دے ہو گئے ہاں، تے رب دے سامنے پیش ہونا ہے تے کس حساب نال پیش ہونا ہے؟ سیدنا فاروق اعظم سب کہہ دو رضی اللہ تعالی، او عمر جس رستے تے چلے شیطان رستہ بدل لوے،
او عمر رضی اللہ تعالیٰ عنہ جنہ دے بارے نبوت والی زبان نے کیا عمر میں اپنی اکھاں نال جنت دے اندر تیرا سونے دا محل ویکھ آیا تے حضرت عمر دے سامنے جدوں قرآن پاک دی آیت پڑھی جاندی نا وَإِن تُبْدُوا مَا فِي أَنفُسِكُمْ أَوْ تُخْفُوهُ يُحَاسِبْكُم بِهِ اللَّهُ تواڈے دل دے اندر جو ہے اونوں چھپاؤ تے پاویں ظاہر کرو اللہ نے تواڈے کولوں حساب ضرور لینا ہے۔ اے آیت سن کے زارو کتار رون لگ جاندے۔ حالاں عمر جنہ دے بارے نبوت والی زبان نے کئی باری جنت دیاں ضمانتاں تے گارنٹیاں دتیاں نے۔ میرے بھائی وقت رمضان دا مہینہ برکتاں والا بخششاں والا رحمتاں والا مہینہ ہے، آئیے اپنے گناہاں نو اللہ دے سامنے رکھ کے روئیے۔ اے جڑیاں گناہاں دیاں پنڈا سر تے چکی پھرنے مینوں رب دی قسمیں نبی پاک نے فرمایا جدوں بندہ اللہ دے ڈر دی وجہ کر کے اللہ دے سامنے روندا ہے اے دے رون دی وجہ کر کے اے دی اکھ دے اندروں زیادہ پانی نہیں صرف مکھی دے پر دے برابر بھی آنسو نکل آندے حرم اللہ علی النار اللہ دے تے جہنم دی اگ نو حرام کر دیندے۔ کدی اپنے گناہاں نو رب دے سامنے لے کے آتے سہی آنسو بہاتے سہی اللہ انہاں گناہاں دیاں پنڈاں نو نیکیاں دے اندر بدل دے گا۔ اللہ تعالیٰ کو دعا ہے جو سنیا سنایا عمل کرن دی توفیق عطا فرمائے۔ آخر دعوانا ان الحمدللہ رب العالمین۔ جس طرح شیخ سلیم الرحمان صاحب حافظہ اللہ نے اعلان فرمایا سمندری روڈ تے جڑی ہے نا مسجد تعمیر فرما رہے نے کہندے نے کوئی لینٹر دے سلسلے دے اندر کوئی سیمنٹ چاہیے کوئی 100-200 بوری تے ماشاءاللہ کو ساتھی مت کرو اللہ تعالیٰ جزائے خیر عطا فرمائے۔ رمضان دا مہینہ ایک نیکی کریے 700 تک ثواب ملدا ہے۔ سارے ساتھی اس مسجد واسطے اپنا حصہ ضرور ڈال کے جانا اللہ تعالیٰ تعالیٰ جزائے خیر عطا فرمائے۔ احباب بار تشریف فرما نے تعامل ضرور کر کے جانا۔ شیخ صاحب بھی تشریف فرما نے مسجد دے معاملات دے اندر انہاں کول تصدیق بھی کر سکتے ہو اور مسجد جا کے دیکھ بھی سکتے ہو۔ اللہ عمل کرن دی توفیق عطا فرمائے۔ سبحانک اللہم بحمدک اشہد ان لا الہ الا انت استغفرک و اتوب الیک۔ الحمدللہ رب العالمین، الحمدللہ حمدا کثیرا طیبا مبارکا فی۔ بیماراں واسطے خصوصی دعا کرو اللہ بیماراں نو شفا عطا فرمائے اور فوت شدگان دی اللہ تعالیٰ مغفرت فرمائے۔ ساڈے ایک عزیز حاجی شہباز صاحب بیمار نے انہاں واسطے دعا کرو اللہ انہوں نے صحت کامل عاجل عطا فرمائے۔ اسی طرح چودھری محمد اکرم صاحب صدر پریس مارکیٹ والے وہ فوت ہو گئے نے اللہ انہاں دی مغفرت فرمائے اور انہاں دے والدین دی مغفرت فرمائے۔ دیگر جتنے فوت شدگان اس مسجد دے بانیان جتنے فوت ہو گئے اللہ سب دی مغفرت فرمائے۔ اس مسجد دے نمازی جنہیں فوت ہو گئے اللہ سب دی بخشش فرمائے۔ الحمدللہ حمدا کثیرا طیبا مبارکا فی۔ اللہم انت اللہ لا الہ الا هو الحی القیوم الف لام میم اللہ لا الہ الا هو الحی القیوم۔ اللہم صلی علی محمد وعلی آل محمد ربنا آتنا فی الدنیا حسنہ وفی الآخرۃ حسنہ وقنا عذاب النار۔ ربنا ظلمنا انفسنا وان لم تغفر لنا وترحمنا لنکونن من الخاسرین۔ میرے مالک ساڑھے چھوٹے بڑے صغیرہ کبیرہ گناہ معاف فرما۔ یا اللہ پاک ساڑھیاں غلطیاں کوتاہیاں تو درگزر فرما۔ یا اللہ پاک ساڑھے بیماراں نو شفا عطا فرما۔ یا اللہ ساڑھے فوت شدگان دی مغفرت فرما۔ یا اللہ میرے والدین سمیت جنہ دے والدین فوت ہو گئے اللہ انہاں دیاں قبراں جنت دے باغ بنا۔ شاہ آج 17 رمضان گزشتہ سال اس دن وکیل صحابہ خطیب ایشیا حضرت قاری عبدالحفیظ فیصل آبادی اللہ تیرے دین دا خادم تیرے قرآن دا قاری تیرے نبی دے یاران دی عزت دا دفاع کرن والا امی عائشہ دی عزت دے دفاع کرن والے حضرت قاری صاحب اللہ انہاں دی قبر نو جنت دا باغ بنا۔ یا اللہ انہاں دی قبر نو تحد نگاہ فراق فرما۔ دیگر جتنے بھی علماء کرام قائدین جماعت شہدائے اہل حدیث یا اللہ سب دی مغفرت فرما، سب دیاں قبراں نو جنت دے باغ بنا، سب دیاں قبراں نو تحد نگاہ فراق فرما۔ اے میرے اللہ سانو ساریاں نو 5 وقت دا نمازی بنا، عقیدہ توحید نصیب فرما۔ یا اللہ متبع سنت بنا، میرے اللہ زندگی شان والی موت ایمان والی نصیب فرما، خاتمہ بالخیر فرما۔ اے شاہا جنہیں تیرے بندے تیرے سامنے ہاتھ پھیلا کے بیٹھے نے جو ضروریات لے کے بیٹھے نے اللہ اپنے غیب دے خزانے چو پوریاں فرما۔ یا اللہ اکثر احباب کاروباری احباب نے یا اللہ ملکی حالات نے ہر بندے نو پریشان کیتا ہے۔ یا اللہ تمام بھائیاں دے معاملات آسان فرما، کاروبار دے اندر برکت عطا فرما۔ یا اللہ بہت زیادہ مصروفیت دا وقت سی اللہ انہاں 35-40 منٹ تیرے دین واسطے وقف کیتے نے۔ یا اللہ یہ وقت برکت والا بنا دے، یا اللہ یہ وقت خیر والا بنا دے۔
یا اللہ اس وقت دے بدلے انہاں تے اپنیاں خاص رحمتاں دا نزول فرما، جھوڑیاں بھر بھر کے رزق حلال نصیب فرما، یا اللہ انہاں دیاں اولاداں نو انہاں دی اکھاں دی ٹھنڈک بنا، یا اللہ وطن عزیز دی حفاظت فرما، پاکستان دے اندر استحکام پیدا فرما، یا اللہ پاکستان دے اداریاں دی حفاظت فرما، افواج پاکستان دی حفاظت فرما، یا اللہ پاکستان دے محافظاں دی حفاظت فرما، یا اللہ آئے رمضان فلسطین دے اندر اسرائیل دے بدماش مظلوم مسلمانہ تے ظلم کر دے رہے، یا اللہ انہاں ظالماں نو تباہ و برباد فرما، میرے اللہ فلسطین دے مظلوم مسلمانہ دی مدد فرما، میرے اللہ اسرائیل دے بدماشاں نو دنیا واسطے نشان عبرت بنا دے، یا اللہ انہاں نو تباہ و برباد فرما دے، اللہ عالم اسلام دی مدد فرما، کفر نو نیست و نابود فرما، اے شاہا ساڑھے اندروں کسے دا کوئی بھی پیارا فوت ہو گیا سب دی مغفرت فرما، یا اللہ شیخ سلیم صاحب جڑا انہاں نے مسجد دا سلسلہ شروع کیتا ہے اللہ اپنے غیب دے خزانے چ انہاں دی مدد فرما، اللہ جڑے ساتھی اس مسجد واسطے تعاون فرما رہے نے کاروبار مال و جان عزت شرف دے اندر اضافہ فرما، اس مسجد نو اس مرکز نو یا اللہ رہندی دنیا تک آباد فرما، بقیت السلف مولانا محمد یوسف انور صاحب اور انہاں دی پوری ٹیم اللہ سب دیاں محنتاں کوشاں کاوشاں اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرما، اللہم صلی علی محمد وعلی آل محمد، یا اللہ ساڑھے دن دے روزے رات دے قیام سیر و افطار دے تمام اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرما، صلی اللہ تعالی علی خیر خلقہ محمد وآلہ وصحبہ اجمعین برحمتک یا ارحم الراحمین۔ جڑا کو ساتھی لکھانا چاہتا ہے شیخ صاحب نو